قاتل گنیا نکھاں کھول ویکھا بھین دی مقتل آ گیا میں صدقے ہواں ادھے بعد علی زین العابدین سجاد دیاں اکھی باندھان خون دے سمندر جاریاں میری سین بچڑے دے قریب آ کیا دے کھڑے ہیں سجاد لال وے میرے لڑے ہوئے کور دا ملہ بچڑا میرا لال پیو سام پہ بند کر لئیں تین بازار چ بند کر لئیں میرا لال ٹرنا میں روندا توئے میری سینہ دن لال اے دسا بازار کون لوگ ہیں جگر تیاترا کیا دن ماں ایک قاتل ہیں میرے اکبر دے او جڑے جشن منے دے پہنا او جمع کر کے کولا بدماشاں کو بازار سجن دے پہنا شیعہ سنیاں کیڑا بندہ ازادارو جڑا شیعہ ہوئے ہنوں دا تھسینے تے ناوے میری سینہ دن سجاد لال میں بے دی کھریاں میرا بچڑا ہے ہس دے بیان چیزاں ایک بیل چھٹ دیاں لال اے دسا کے وڑ دن رو کیا دن مکی میں دساں جیڑا لٹیاں نے دا جو میری کبرا دا مرحبا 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 رو کیا دن مکی میں دساں جیڑا لٹیاں نے دا جو میری کبرا دا تے ہوا مال بنے دے پین زبا کر کے پتر محمد دا آج عید منے دے پین سیال کوٹا لے کو بندہ منے یا نہ منے علی دیاں دیاں دے ایک کے قدم نال اللہ دی توحید بچ دی رہی نبیاں دی نبوت بچ دی رہی رسولاں دی رسالت بچ دی رہی کلمہ محمد رسول اللہ پڑھنا لیا علی دیاں دے ایک کے قدم نال ساڑیاں توڑیاں ماما بہنا دیاں دے برکے چادراں بچ دے اسی کیوں رونے رو مندیا وجہ ازادارو علی دیا دی بازارے ٹڑ دے رہے بدماش بدل دے رہے پتھر مارنا لے تبدیل ہون دے رہے تماشائی بدل دے رہے نا بدلیاں علی دیاں علی دی وٹر دے رہ گئے بازار شام دے کموڑا ہے کسائی چادران دی گھٹ چاہی سیال کوٹا لیا استفا ساڑھے شرک پر دوا کے 9 محرم والے دن عیسائی پادریان جڑے عیسائیاں نو نار رلا کے ازادارو چادران دا ہدیہ لے کے تبرک لے کے ساڑھے شرک پر بار گایا جس لئے مومنین پوچھنا کیتا تسی چادران کیوں دیں دے اور روندہ ہی پادری وین کر کے ہی کوئی گل کردہ رہے ہر جاتے عیسائی دیں دے آن مسلمان بات لٹ دے آن میں صدقے ہوں ازادارو بازار شام دے کم ہوڑا ہے عیسائی چادران دی گھٹ چاہی برے بازارے پوچھنا کھڑا ہے کافلے دا کیڑا سلارے سجاد امام آدن میں کیوں پوچھنا ہے آدھا چادران دینے امام آدن تو عیسائی ہیں تو کو دینا دا تیری غربتی قسم ہے میں آپے نہیں آیا ستا پیا میں خواب ڈٹھائے عیسیٰ نبی دوال کھلے ہویان میرا موڑا ہلا کیا دن جاگ باہر محمد دی چادران صدقے ہوا باہر محمد دی چادران پہ منگ دی اہلے چادران تے پردے دارانو دے ازادارو صدقے ہوا سجاد امام چادر دیں دے برکے بن دے آخری بھی دے سار تے چادر آئیے شمر تالیاں نہ لے کے قریب آیا لینا دے تم لہے سے یا میں لہاواں امام دے نہ لہا حرام زادہ دے نہ لہے سے وقت میں تیری کانڈ دے ظلم کرے سا او سیال کوٹا لیا ہاتھا میرے امام دے پتے ہوئے آنا سجے کھپے وے کیا دن پاکر لال چاچولا او متا پھپیاں دے برکے بچ دے ہونی اللہ اکبر صدقے ہوں ازادارو اللہ دی کائنات دے اندر بھائی جان ایک کوئی منظر بنے پیو مٹیاں تے بیٹھے پتر پیو دی کھان تو انج کر کے چولا چاہے آرام زادے پہلا تازیاں نہ مارے سجاد امام دی کانڈی جو خون فوارہ بن کے باہر نکلے آئے امام آدھا اشارہ کر کے آدھنے برکے سنبھالو میری نیب ویسی
دوجا تازیانہ لگے وقت میرے امام ہاتھ اشارہ کر کے آدھے پردے سنبھالو میری نب ویسی ہے وہ سیال کو ڈالیا دو تازیاں نے پفیاں ماں برداشت کیتے آنا ازادارو کیڑا بندہ ہے جڑا نہیں جاندا بہنا دے دل نرم ہوندے آنا نکی جی چادر لہا کے آدھے دیو نہ دیو میں دیندی پئیاں او ویکھو میرا ایکو رہ گیا جن زخماں دے نشانہ ہوتے نشان پہ لگ دے آنا چھوٹے چھوٹے سجاد دی کنڈ تے رکھیا دی من مار او میرا ایکو رہ گئی ازادار تو بھیڑ ودیو دے کا پتھر لگائے جیڑا اصغر دی ماں دے موٹے تے آن لگائے سیدادی پتر دے گل پائی پائیں وین کر کیا دے کھڑے نے کیوں واد گئی ہے بھیڑ او بازار دے وچ میں نیا بد پتر رڈسائے او کیا میں کنو پہلے